عرض کر دیا نے کملی والے خوشی میں بھی بڑی ساؤں پر رونیا جو تین دل گزرے بچہ دنیا تھی آیا میرا بچہ اکھاں نہیں کھول جاؤ امی رو آکے کہن لگی ہمیں جو لگتا بچے دیا اکھاں ہی کوئی نہیں نبی کریم نے فرما لے آؤ چاچی جی میں چیک کراؤ نبی کریم دی گودے چھے علی آئے علی نے سانس لے سانس کا ہوا گئی اب آج نبی دی خوشبو گئی علی نے اگ کھول کے نبی دا چہرہ دیکھیا میرے آقا فرما چاچی جان تسی کہندے آیا اکھاں کوئی نہیں کدے محمد کو نہ پوچھو تے انج دیاں اکھاں کوئی آؤ ہن میں تو مولا علی دی ولادت والو ہے جمع جدو مولا علی اپنی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا دے شک میں اطہارے چاہے نا نبی کریم علیہ السلام نے چاچی نو ملنا ہونا ایڈی لاڈلی چاچی میرے نبی دی جنہوں میرے آقا فرمان امی بعد امی فرمایا میری ماں دے بعد میری ماں ہے نبی دی بھی ماں ہے تے علی دی بھی ماں ہے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے ملن جانا تے چاچی نے اٹھ کے کھڑے ہو جانا ایک دن نبی کریم نے فرمایا چاچی جی ماں لگ دیو پتر آؤں تے ماما نہیں اٹھ کے کھلون دیا ماما آؤں تے پتر اٹھ کے کھلون دینے میں آما تسی نہ اٹھ کے کھلویا کرو مولا علی دی امی فرما لگیاں وے کملی والیا میں تیرے نہ اٹھ کے کھڑی آواں پر کملی والیا جڑے ویلے تو ویڑے دی اندر آ جانا ہے جڑا بچہ میرے شکم دی اندر ہے اے میرے پیٹ چیئے کڑ جاندے ہیں میں نو بیٹھا نہیں دیندہ کہندہ یا ماں اٹھ کے کھڑی آ جا بیخ نبیاں دا ایمان علیو بے جڑا ماں دے شکم اچ بھی محمد دا عدب کر دے اجازت ہوئے تے جڑے کملی والے دا عدب کر دے انہوں دی شان اچ قرآن پڑھا تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے خورے لنگر ہے کہ نہیں پر مہربانی تھوڑا لنگر گھروں بھی کھا کیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجیا کہ تو تے پلے آئی علی دے صدقے تے ہوئے او بولے سبحان اللہ سنو پہلے قرآن جڑے محمد دا عدب کر دینے پھر ایک کہہ رہے نے نالی پیر باہو دا کلام بھی سنا دیو ان آیات دا ترجمہ پھر میں پیر باہو کو کروا کے دینا اللہ نے رجاء فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ إِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا محمد عدب کر دے اللہ قرآن جا فرماندہ اولائک ہم المفلحون اللہ فرماندہ اوہی ہوتے کامیاب ہو گئے جڑے محمد عدب کر دینے اوہی فلاح والے اوہی کامیابیاں والے جڑے عارفان دے سلطان عمدت الکاملین قطب المکملین قدوت السالکین برحان الواصلین حضرت سخی فناف اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ اس عدب دا رنگ کی میں پیش فرمایا سنیے آپ فرما دینے علم پڑھیا جوہر آیا نہیں بنے دے جڑے ہو منزا کمینے پتلو کدی سونا نہیں بنے دا پاویں چڑیے لکھے نگینے وہ شوم کھلو
کدے دعوت نہیں ملے دی پامیں ہوون لکھ خزینے بنا ادب نجات نہیں ایک کامل باہو پامیں مریے بچ مدینے ادب نبی تھی مومن ہوئے بے ادب صداؤن کمینے باج ادب دے بخشش ناہی پامیں مریے بچ مدینے میری ملت دے نوجوانوں پیرے باہو نے دسیا جے کملی والے دا ادب نہیں نہ تے سمجھ پامیں تو مدینے میں مر جائے نا تیری بخشش کوئی نہیں باج ادب دے بخشش ناہی باہو پامیں مریے ویچ مدینے ہو تو علیو بے جڑا ماں دے شکم چو بھی نبی دا ادب کر دے اے جڑا رجب المرجب دا ماہ مکرم آیا نا اے جڑا ماہ مکرم ایدی 13 تاریخ بیلیاں چپ کرو گئی 13 رجب المرجب دی رات نبی کریم اپنی چاچی نہ طواف کعبہ کر رہے 1 2 3 چوتھے چکر دیواری آئی نا تو سید عالم صلی اللہ علیہ وسلم نے طواف کعبہ کر دیا اچانک چاچی دے چہرے وال ویکھیا تے چاچی دا چہرہ سرخ تکلیف دے اثار نے رسول کریم علیہ السلام نے فرمایا چاچی جی خیر ہے عرض کر دیا نے اے سونے انج لگ دے جی میں بچے دی ولادت دا ویلا آگئے نبی کریم علیہ السلام نے فرمایا چاچی جی جلدی کرو پھر طواف پورا کرو عرض کر دیا نے کملی والے انج لگ دے طواف پورا نہیں کیتا جانا نبی کریم نے فرمایا چاچی جی گھر لگیاں جاؤ عرض کر دیا لگ دے گھر بھی نہیں جایا جانا اچانک کعبے دی دیوار پھٹ گئی نالے آواز آئی اپنے گھر نہیں جا سکتی آجا میرے گھر آجا میرے گھر آجا ہن دیوار کعبہ پھٹی تے مولا علی دی امی جان کعبے چ داخل ہو گئیاں علی دی ولادت کعبے وچ ہوئی میری ملت دے نوجوانوں عورت بچے نو جنم دے وے تے شریعت مصطفیٰ دا قاعدہ کلیہ قانون ضابطہ مسئلہ ہے کہ عورت 40 دن تک حالت نفاس وچ نماز نہ پڑھے قرآن مجید نہ پڑھے تلاوت نہ کرے قرآن پاک نو ہاتھ نہ لگاوے کعبہ شریف دا طواف نہ کرے کعبے نو ہاتھ نہ لگاوے کعبے دے پردے نو بھی ہاتھ نہ لگاوے کیوں دنیا دار عورت نے دنیا دار بچے نو جنم دیتا ہے ماں پاک نہیں میں نے سچی دس او کنہ کو پاک ہوئے گا جڑا پیدا ہی کعبے دے وچ پیا ہوگا بھائی او کنہ پاک ہے پیدا ہی کعبے دے وچ پیا ہوگا ہن او دی باقی تے پڑھاں قرآن تسی بول دے نہیں سبحان اللہ سبحان اللہ بولی جاؤ میں تو انہوں مدینے چھڑا ہوں او کنہ پاک ہے سنیے قرآن اللہ نے رضا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے رضا فرمایا کملی والے تیرے گھر والوں میں اللہ آپ پاک کراؤں علی کعبے دے اندر آئے جدو کعبے دی طہارت پاکیزگی دی باری آئی اللہ نے رضا فرمایا واحدنا الہ ابراہیم و اسماعیل طہیرا بیتیا للطائفین والعاکفین والرکع السجود جدو کعبے دی باری آئی اللہ نے ابراہیم تے اسماعیل دو نبیوں نے فرمایا طہیرا بیتیا فرمایا میرا گھر پاک کرو میرا گھر پاک کرو میرا گھر پاک کرو نوجوانوں گجرا والا دے رہنا والو جدو اللہ دے اپنے بردی کردی بری آئی اپنا گھر نبیوں تو پاک کرایا جدو محمد کردی بری آئی فرمایا تیرا گھر میں پاک کر دینا
او جڑے کعبے چ علی آیا نا کعبہ بھی پاک ہے تے جڑا آیا ہے او بھی پاک ہے پر او جڑے وچ آیا نا انہوں نبیوں نے پاک کیتا ہے کہ جڑا آیا نا انہوں اللہ نے آپ پاک کیتا ہے کعبہ بھی پاک ہے تے علی بھی انہا پاک ہے کہ میاں صاحب فرما دینے آل نبی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو میاں صاحب فرماتے نے آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیاں بس نام لیاں لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی جڑے پڑھے لکھے نے میں انہاں دے نال جملہ کرن لگا میاں صاحب فرماندے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جاندی میاں صاحب ہورے سانو عقیدہ دینا چاہ رہے نے کہ بندیا مسلح تے بیٹھ کے اللہ اللہ کیتیاں بھی بندہ پاک ہو جاندا ہے علی علی کیتیاں بھی بندہ پاک ہو جاندا ہے فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے بھائی بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جاندی سچی دس جنہ دا نام لے کے بندہ آپ پاک ہو جائے وہ آپ کنہ کو پاک ہوئے گا تو علی پیدا ہی کعبے دے اندر ہوئے وہ کنہ کو پاک جڑا پیدا ہی کعبے دے وچ ہوئے میں انہوں نے پڑھیا کرنا کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی ایک باری سارے بولو حیدر آمین آمین پاکستان سے جڑا سب تو بڑا بہادر ہوئے انہوں نشانے حیدر دیتا جاتا ہے یہ دا مطلب ہے حیدر دے نعرے مارنا بہادران دا کام ہے ہون بولو حیدر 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 تو میں نے جب پڑھیا کعبے چ ولادت حیدر دی مسجد چ شہادت حیدر دی ارشاد ہے کملی والدہ ہے دید عبادت حیدر دی تین دن مولا علی دی امی جان کعبے چ رہیاں تین دن دے بعد جدو باہر آئیاں تے نبی کریم نو گھر آئے تے پیغام ملیا کہ اللہ نے بڑا سونا ویر عطا کیتا ہے نبی کریم خرامہ ٹورے چاچی دے بیڑے آئے فرمایا لے آؤ چاچی جی میرا ویر میری گودی چ رکھ دیو چاچی نے اج کر کے علی نو چکیا تے نبی دی گودی چ رکھیا تے نالے چھم چھم اتھرو نبی کریم نے فرمایا چاچی جی اللہ پتر دے ویلا خوشیاں منا دے تسی روندیاں ہو عرض کر دیا نے کملی والے خوشی میں بھی بڑی ساؤں پر رونیاں جو تین دل گزرے بچہ دنیا تھی آیا میرا بچہ اکھاں نہیں کھول داؤ امی رو آکے کہن لگیا میں نے جو لگتا بچے دیا اکھاں ہی کوئی نہیں
نبی کریم نے فرمایا لے آؤ چاچی جی میں چیک کراؤ نبی کریم دی گود کے علی آئے علی نے سانس لے سانس کا ہوا گئی آواز نبی دی خوشبو گئی علی نے اگ کھول کے نبی دا چہرہ دیکھیا میرے آقا فرمایا چاچی جان تسی کہندے ہو اکھاں کوئی نہیں کدے محمد کو نہ پوچھو تے انج دیاں اکھاں کوئی اکھیا زندہ اچھا ایسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے جڑے بول رہے انہوں چپ کرو یار میں ڈسٹرب بول رہے بیٹا لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے اللہ سارے اندر نصیب بنچ کرے تے بار بار کرے اللہ حاجت عمر دیاں ساتھاں دے وے اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں علی تیرے ذوق عبادت تو صدقے جاواں علی پیدا کعبے دے وچ ہویا تے کعبے نو ویکھیا ہی نہیں آکھیا تینوں بعد وچ پیا ویکھاں گا پہلے تیرا کعبہ تے ویکھ لو پہلے تیرا کعبہ ویکھ لواں حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو علی نے کعبہ بعد وچ ویکھیا کعبے دا کعبہ پہلا ویکھیا بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے ڈیرا لوکی حج مکے نو جان دیں تے میں مکھ ویکھاں تیرا لوکی حج مکے نو جان دیں میں مکھ ویکھاں تیرا شیر خدا نے آکھا کعبہ تینوں بعد وچ پیا ویکھاں گا پہلے تیرا کعبہ ویکھ لواں کیونکہ انہوں ویکھیاں ایک حج ہوندا ہے تے ایک مرشد دا دیدار وے باہو منو لکھ کروڑاں دا جاہو اتھے ایک حج تے تھے لکھ کروڑاں جاہو تو گرامی قدر حضرات مولا علی نے جب حضور مولا علی جوان ہوئے نا تو ایک دن نبی کریم نے قریب بٹھا کے فرمایا علی آنکھ کیوں نہیں سا کھول دا امی بڑی پریشان سان مولا علی نے مسکرا کے عرض کیتی ویکھو نا کوئی بچہ جنم لوے دنیا تے آوے تے اک کھولے ماں نو ویکھدا کوئی باپ نو ویکھدا کوئی بہن نو ویکھدا کوئی بھائی نو کوئی کسے نو ویکھدا ہے تے میں عرض کیتی یا اللہ کوئی ایک بچہ تے ہوے جڑا اک کھولے تے مکھ لگیدا ہوے میرے آقا نے فرمایا علی تینوں کیویں پتہ لگیا میں آ گیا تے مسکرا کے کہنے لگے کملی والے جنہاں نو کسے ماہی دی سکھ ہوے نا جنہاں نو کسے سونے دی تانگ ہوئے نا جنہاں نو کسے محبوب دی صدر ہوئے نا جنہاں نو کسے سائیں دی اڈیق ہوئے نا جنہاں نو کسے سونے تے سجن دے انتظار ہوئے نا اور دروازہ ہوا نال بھی کھڑکے تے انہاں نو انج لگدا ہے جو میں ماہی آیا ہے جڑے اڈیقاں والے نے جڑے تانگ والے جڑے سکھ والے ہوندے نا جڑے صدنہ رکھ کے تے انتظار تے اڈیقاں رکھ کے بیٹھے ہو من انہاں نو تے ہر سال نال انج لگدا جویں یاری آ گیا ہے انہاں نو ہوا بھی آ جائے تے انج لگدا جویں ماہی نال لگ کے وہ ہوا ہی آ جائے جڑی یار دے وجود نال مس ہو کے آ جائے تے خوشبو ہی آ جائے عرض کیتی سونے جدوں میں سانس سانس وچ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی تے اندروں ہو اٹھی علی جی دیاں اڈیقاں کردا سا ماہی آ گیا ہی بس ہن علی چہرہ مصطفیٰ ویکھیا نا میرے آقا فرمایا چاچی جی بچے نو گڑتی دتی کہ نہیں چاچی نے اگو جڑا جملہ بولیا نا وہ سن کے تیر لطف لو چاچی کہنے لگی سونیا تیرے باجو کون دے وے تیرے باجو کون دے وے چاچی نے جملہ کیوں بولیا ان سنو جدو بچپن نبی دا سی نا
ویڑا علی دا سی تے جدو بچپن علی دا سی نا ویڑا نبی دا سی نبی نو علی دی ماں نے پالیا سی تے علی نو مومنہ دی ماں اما خدیجہ الکبریٰ نے پالیا سی اے او چاچی ہے جنہیں بچپن تو نبی دیاں برکتہ ویکھیاں جدو حضور دی امی وصال کر گئے ابو تھے حضور دے آمن تو پہلے چلے گئے 8 سال دی عمر ہوئی دادا جی چلے گئے حضور دے چاچے تائے پھپیاں سارا خاندان تے خانوادہ بیٹھ گیا تے آکھیا محمد نو کون پالے گا چاچا امیر حمزہ سید الشہداء اسد اللہ و اسد رسول ہی میرے نبی دے لاڈلے چاچا جان حضرت امیر حمزہ پاک اٹھ کے کھلو گے فرمایا میں پالاں گا چاچا عباس اٹھ کے کھلو گے فرمایا میں پالاں گا ابو لہب بھی چاچا سکا سی اٹھ کے کھلو گے میں پالاں گا حارث تایا جان اٹھ کے کھلو گے نہیں میں پالاں گا حضرت ابو طالب اٹھ کے کھلو گے میں پالاں گا پھپھو صفیہ اٹھ کے کھلو گئی میں پالاں گی پھپھو آتی کا اٹھ کے کھلو گی میں پالاں گی سارے اندر دل کرتا ہے میں لے جاواں سونا ہی بڑا سی اکھیا میں پالاں گا ہن سارے جدو کہن میں پالاں گا ہن سارے فیصلہ کیتا کہ انج کرو جنوں کملی والے آپ پسند کرن ہن ساریاں نگاہاں چہرہ مصطفیٰ تے لگ گئیاں حضور اپنی جگہ تو اٹھے ظاہری عمر چھوٹی ساری بچپن مصطفیٰ اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام میرے آقا خرامہ خرامہ ٹورے ٹورے تے مولا علی دے ابا جان حضرت ابو طالب دے گودے چ جا کے بیٹھ گئے ہن حضرت ابو طالب گھر لے آئے ہن ایک چاچی فرما دیاں کہ جدو حضور بھی گھر آئے تو میری تے اپنی اولاد بڑی سی تے کھانے دا ایک گھر وچ انتظام سی کہ ایک فرد دا کھانا ہوندہ ہے وہ کھانا رکھ کے سے میاں بیوی تے بچے بہ جانے ہاں کسی نو 1 لقمہ کسی نو 2 لقمے کسی نو 3 لقمے حصے چاندنے تے پیٹ کسی دا بھی نہیں بھردا تے حضور بھی آگئے پر جدو حضور آئے تھے فرما دیا ایک کوئی فرد دا کھانا رکھ کے سی بیٹھ گئے سارے پیٹ بھر کے کھانا کھا کے اٹھ کے چلے گئے تے میں بعد چوے کیا تے اجے روٹیاں بھی ہوئے تے بوٹیاں بھی ہوئے چاچی نے برکتہ ویکھیاں سن نبی دیاں چاچی نے زمانے یاد سن جدو رسول دا بچپن سی تے دروازہ کھڑکنا تے لوگاں نے کٹھیا ہو کے مکے دے آنا حضرت ابو طالب نے پوچھنا کدھر آئے ہو تے لوگا کہنا ابو طالب مکے چ بارش نہیں ہو رہی اپنے بتیجے محمد نو کہ بارش دی دعا کر دے حضرت ابو طالب نے نبی پاک نو لے کے کعبے چ چلے جانا تے حضور دی کنڈ مبارک تو کپڑا اٹھا کے نا تے حضور دی کنڈ اس طرح کر کے کعبے دی دیوار نہ لگا کے تے حضرت ابو طالب دور جا کے کھلو جانا تے کہنا کعبے والیا تینوں گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے تے لوگاں دیاں دوڑاں لگ جاندیاں لوگ جے گھراں چ نہیں سن پہنچ دے تے مکے دی گلیاں چ گوڈے گوڈے پانی پھردا ہوندا سی چاچی نو او زمانے یاد سن نا اس واسطے آج اپنے پتر دی باری آئی تے چاچی نے کہا سونیا تیرے باجو گڑتی کون دے وے ہن سناما تو علی دی گڑتی میں آج صرف تو ولادت علی سنانی ہے ورنہ شانہ سنائیے پھر تے الحمدللہ صرف ولادت سن لو کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان یوحا علی دے دہنے چ رکھ دیتی منہ چ رکھ دیتی ہن مولا علی زبان مصطفیٰ دے چوسے لے رہے تو سکتے غور کیتا ہے مولا علی آئے تے زبان مصطفیٰ دے چوسے گڑتی سیدہ زہرہ پاک آئیاں تے گڑتی چ نبی دی زبان دے چوسے علی تے زہرہ دی اولاد آئی تے حسن حسین رضی اللہ تعالیٰ عنہما نو گڑتی چ نبی دی زبان دے چوسے اے ساڈا بچہ آوے تے اسی انہوں کھجور دی گڑتی شہد دی گڑتی دینے ہاں پر آ جڑے نبی دے گھر دے بچے نے انہوں نے نبی دی زبان دی گڑتی عرض کیتی یا اللہ انہوں نے گڑتی مٹھی نہیں دینی اللہ فرمایا میں دنیا چیڑا مٹھا بنائے کچھ نہیں جڑی میں محمد دی زبان مٹھی بنا دیتے ہائے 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 جڑی میں یار دی زبان مٹھی اجازت ہوئے تو دی زبان دی مٹھاس تے پھر قرآن پڑھا او دی زبان کیڑی مٹھی آؤ میں قرآن پڑھا جو اچھا سبحان اللہ کھو تو پھر میں پڑھا بھائی ہاتھ چکو اچھا بولو میں بس ہمیں کو 3 گھنٹے ہور تقریر کرنی ہے تے پھر میں چلے جاؤں میں تے سمجھا توڑا رنگ اڑ جانا پر دوسرا سبحان اللہ کہہ کے منو دا چڑھیا توڑا کی جاندہ ہے نہیں بھائی میں جلدی جان چھڑ دنی ہے بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے اللہ نے رشاہ فرمایا بکیلی یا رب اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول
رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي میاں صاحب نے تو ترجمہ جو فرمایا فرماتے نے آئے ککھ سباد نا مصریاں در کھنڈا بھی جکھ ڈکھیاں اینا ساریاں چیزاں گلاں نبی دیاں مٹھیاں ساڈے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے گڑتی دا ویلا آوے نا تے ماں دا دل کردا ہے انہوں نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے باپ دا دل کردا ہے چاچا گڑتی دے وے یا دادا گڑتی دے وے پر چل دی کی دیئے وہ تو انہوں پتہ ہی ہے نہ بولو پتہ تو انہوں ہے پر جے چاچا پولیکھے نہ گڑتی دے ہی لے بچارا تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیچ بے کے کہن دیا اترا چاچے دے گیا تے جے گڑتی مامے دیتی ہوئے نا تے بچہ شرارت بھی کر لے تے ماں بی بیچ بے کے بڑی خوش ہو کے کہن دیا ماشاءاللہ مامو تے گیا یہ دا مطلب پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے وہ گجران والا والیو میں نو سچی دسیو وہ جنہ گڑتی جو محمد دی زبان چوسی سی ہونا محمد تے نشی جانا تے ہور کی دیتے جانا سے پھر ہونا کملی والے تے جانا سے نا جنہ گڑتی جو محمد دی زبان چوسی پھر ہونا دی صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی ایمیں نہیں میرے نبی فرمایا انا مدینۃ العلم و علی بابوہا فرمایا میں علم دا شہر علی دروازہ ہے ایک دن نبی پاک نے کہ کھجور کھا کے نا کھجور تے گٹھلی سٹی گٹک سٹی ایک بچہ بیٹھا بچے توڑ کے جا کے نا وہ کھجور دی گٹک پکڑی منہ ڈالی تے چوس رہا کیا تربیت کر دیا سن مدینے دیا ماما حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ وہ بچہ ہے کہ ایک دن حضور تہجد دی نماز پڑھ رہے یہ بچہ بھی آگیا انہیں بیکھا حضور نماز پہ پڑھ دینے وہ پیچھے آ کے کھلو کے نا تو انہیں بھی تو سا گھر بچ بیکھا ہوئے گا بچہ سال 1.5 سال دا ہوئے امی ابو نماز پڑھ دے من کوئی بھی تو وہ بچہ رکوع بھی کردہ سجدہ بھی کردہ حالانو پتہ نہیں رکوع کی ہے سجدہ کی پر وہ کردہ ہے کیونکہ بچے او نہیں کر دے جو ماں باپ کہندے نے بچے او کر دے جو ماں باپ آپ کر دے تسی چاہتے ہو نا کہ بچے نمازی ہو جائیں نیک ہو جائیں تسی بھی گھر نفل پڑھیا کرو نماز پڑھیا کرو سنتا گھر پڑھیا کرو فرض مسجد جا کے پڑھیا کرو تاکہ بچے نماز پڑھ دا وکھن تے بچے نو بھی عادت ہو جائے یہ بچہ کے نبی کریم دے پیچھے کھلو گیا حضور نے نا اس طرح کر کے بازو پکڑ کے نو برابر کھڑا کر لیا بچہ پھر پیچھے حضور پھر برابر کیتا وہ پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے نماز مکمل کر کے حبیب کردگار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کردہ ساں ہوندہ کیوں نہیں سے اس بچے جڑا جواب دیتا نا مون بھٹی وہ آج دی محفل دا نچوڑے نبی کریم نے فرمایا بیٹا میرے برابر کیوں نہیں سے کھڑا ہوندہ نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والے میں تیرے برابر کی میں کھلو ماں امی نے آکھیا کہ شب معراج نبی سارے آئے سن پر تیرے برابر کوئی نبی بھی کھڑا نہیں سی ہو رہا جتھے کوئی نبی دم نہ مارے اتھے میں تیرے برابر کی ویکھ لوں اور جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے ہی نہیں آج جنہ نہیں ویکھیا وڈیاں چوک کے کہندے نبی میرے ورگے سی پوچھو نہ کلو جنہ ویکھیا وہ کہندے نے چپ کر مہر علی ایتھے جا نہیں ہوں بولنی جنہ نہیں ویکھیا وہ کہندے میرے ورگے تے جنہ ویکھیا وہ کہندے نے بعد از خدا بزرگ توئی قصہ مختصر
کہندے نے رب دے بعد جے کوئی ہے تے وہ تیری ذات ہے کون اودیاں ریساں کرے گا میں کیڑا رنگ دیواں اودہ رتبہ نہ کوئی تولے اودہ رتبہ نہ کوئی تولے کیڑا یوں دی ریس کریں جد ماں بچوں رب بولے کیڑا یوں دی ریس کریں جد ماں بچوں رب بولے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابوہا فرمایا میں علم دا شہران تے علی دا دروازہ ہے ہر شہر وچ اے مسجد چاہیے تے دروازے چوں گزر کے آیا نا تے جو دروازہ ہی بند ہو جائے میرے نبی نے فرمایا کہ میں علم دا شہران علی دروازہ ہے یہ مطلب ہے کہ باب علوم مصطفیٰ شیر خدا علی نے جن نے بھی علم دا فیض لینا انہوں علی دے سینے جو لینا ہی پوے گا مولا علی المرتضیٰ نے جس پہلو نہ ویکھو نا علی بے مثال ہے ایک دن نا ایک بندہ آیا مولا علی کو توجہ ہے سارے بندہ آگیا مولا علی کو کہنے لگا علی میں تینوں 10 سوال پوچھنے تینوں ایک دا جواب نہیں ہونا فرمایا کیوں کہنے لگا علی سوال بڑے مشکل ہیں فرمایا پوچھو کہنے لگا تینوں جواب ہی نہیں ہونا امام حسن دا بچپن سی ویڑے چ پہ کھیڑ دے سا مولا علی فرمان لگے حسن بیٹا بات سنو حسن آکے گودی چ بیٹھ گئے مولا علی اس بندے نو فرمان لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لے او وے کے کہنے لگا یہ تے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے تو پوچھ انہیں امام حسن والے کہتے کہنے لگا سوال پوچھا امام حسن فرمان نے پوچھو کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سے سب تو طاقتور تے سخت چیز کی بنائی فرمایا پتھر کہنے لگا پتھر نالو طاقتور کی فرمایا لوہا کہنے لگا لوہے نالو سخت کی طاقتور کی فرمایا آگ لوہے نو پگھلا دیں دی انہیں آکھیا آگ نالو زیادہ طاقتور کی فرمایا پانی آگ نو بجا دیں دے انہیں آکھیا پانی نالو طاقتور کی فرمایا بادل پانی نو چک کے پھر دے رہن دے انہیں آکھیا بدلہ نالو طاقتور کی فرمایا ہوا جڑی بدلہ نوڑائی پھر دیئے انہیں آکھیا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیندہ تے ہوا ٹور پہن دیئے انہیں آکھیا ہوا دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں مار دینے انہیں آکھیا موت دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت جنہیں انہوں بھی مار دینے انہیں آکھیا موت نالو طاقتور کیے فرمایا میرے رب دا حکم جدے حکم نہ موت ہوں دیئے او دے 10 سوال پورے ہو گئے تو اٹھ کے ٹور پہ آتا ہے دروازے چے جا کے مڑ کے کہندہ ہے علی دیتے بچے آندہ یہ حال ہے علی دیتے بچے آندہ یہ حال ہے میرے نبی نے کھجور کھا کے گٹھلی سکتی بچے دوڑ کے چوس لے میرے نبی نے انج کر کے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہ فی الدین عرض کی تھی اللہ اس بچے نو دین دی سمجھ دے دے اس بچے نو دین دا فقی بنا دے اس بچے نو دین دی سمجھ عطا فرما اے بچہ وہ بچہ جڑا بڑا ہو کے ترجمان القرآن بنیا اے بچہ وہ بچہ جڑا قرآن مجید دا پہلا مفسر بنیا اے بچہ وہ بچہ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم اے بچہ وہ بچہ جدے بارے آپ مولا علی فرماندے نے کہ جدو قرآن دی تفسیر کر دے تے انج لگ دے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا اے اے بچہ او بچہ جڑا نبی پاک دے چچا حضرت عباس دا بیٹا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما گجرانوالہ والے سچی دسیو جڑا نبی دی کھجور دی گڑک چوس لوے او تے وڈا ہی عالم بندہ تے جڑا چوسے ہی محمد دی زبان پھر اس علی دے کیا کہنے نا جڑا چوسے ہی محمد دی زبان اچھا جی میں پڑھ دے اے بیٹی بڑی دیر دا میں کہہ رہا ہے شیر پڑھ دے حالانکہ میرے موضوع نہیں آ رہے ہیں موضوع چیز آوے پھر سنائی دی نا بھئی برحال او بیلی بار بار دے رہے پڑھ دے ماں او دا بھی رانجہ راضی ہو جائے بھئی میاں صاحب رحمت اللہ علیہ فرمان دینے اٹھ دلا
اوے اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دینا ہی جو محرم نے دل دے اٹھ دلا چل ڈھونڈن چلیے یار گھری نہیں مل دے بن تکلیفوں لب دے نہ ہی جو محرم نے دل دے لو جی صبح صاحب ہون راضی ہو جی چلو بسم اللہ تو جڑا گٹک چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے تے جڑا چوس ہی محمد دی زبان مولا علی کے دن کوفے دی گلی چ جا رہے تھے کہ بندہ آواز دے کے کہنے لگا علی ذرا رک میرے سوال دا جواب دے آپ رک گئے کہنے لگا علی سنیا تینوں جڑا بھی سوال کریے تو بغیر سوچیں جواب دے دینا ہے تو سوچدا کیوں نہیں مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن ایک دن عصر دی نماز پڑھن جا رہے کوفے دی جامع مسجد ایک قدم مبارک مسجد دے اندر ایک سیڑھیاں تے ایک یہودی آگے کہنے لگا علی ایتھے ہی رکتے میرے سوال دا جواب دے آپ اوتھے ہی رک گئے کہنے لگا علی سوالے بے کہ کیڑے جانور انڈے دے دینے تے کیڑے جانور بچے دے دینے یہودی دا خیال ہے سی جی علی آج جانور گنے گا تے آج نماز رہ جائے گی تے نماز علی کدے چھڑی نہیں نماز علی نے کدے تے ملنگ کدے وہ کہندے نے دم دا دم نہ توکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے ہم ابا جی بڑے نیک سن 5 ویلے دے نمازی سن امی میری تہجد پڑھ دیئے ہیں بھائی امی ابو تے نمازی سن تے تو ناز کرنا نا تو بھی نمازی ہو جا تیری آن والی نسل تیرے تے ناز کرے تو بھی ناز کرن والا بننا کہ تیرے تے بھی کوئی ناز کرے امی ابو نمازی دادا نمازی دادی نمازی وہ نمازی تے تینوں ناز آندہ ہے وہ تو بھی نمازی ہو جا تیری آن والی نسل تیرے تے ناز کرے شیر خدا نے انہیں سوچیا کہ اے علی نے کدے نماز نہیں چھڑی جے علی آج جانور گنے گا نماز رہ جے گی تے جے علی کہے گا نماز پڑھ کے جواب دے گا تے میں کہاں گا علی نے سوچ کے جواب دیتا ہے تے علی سوچ دا نہیں تے میں آج علی نو پسا لیا وہ بھی علی سی مولا علی فرمایا سوال کی کہنے لگا سوال ہے کیڑے جانور انڈے تے کیڑے بچے دے دینے مولا علی نے فرمایا جڑے جانوراں دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے جنہاں دے کان باہر ہوندے نے او بچے دے دینے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا مولا علی نماز پڑھ کے نکلے تے یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گنے وہ علی نو گنتی چھپانا علی نو گنتی چھپا میں کتاب بچ پڑھیا کہ یہودیاں دے ایک بہت بڑے عالم کو اس بات دی خبر گئی تے انہیں آکھا جنہیں جواب دیتا یا تے جانور انہیں آپ بنائے نے تے یا بندے بیکھے یا آپ بنائے تے یا بندے بیکھے مولا علی نہ بندہ کہنے لگا علی تینوں جڑا بھی سوال کریے بغیر سوچیں جواب دے دینا علی سوچ دا کیوں نہیں مولا علی نے فرمایا 10 تیرے ہاتھ دی انگلیاں کنیاں نے کہنے لگا 5 انگلیاں نے مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا کہنے لگا سوچاں دی لوڑی کوئی نہیں ہر بلے ہاتھ سامنے رہندا میں پتہ انگلیاں 5 ہوندیاں نے فرمایا میں کیوں سوچ کے جواب دیواں کہ میں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی فرمایا جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے کائنات علی دے سامنے رہندی ہے اور جے دے علی دا اے حال ہے محمد دا کی عالم ہوئے علم خدا نے اے نہ دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اے نہیں دیتی علماں وچ نہ آوے کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو ہن میں آخری شعر پڑھن لگا کیڑا مولا علی دا مرید بیٹھا ہاتھ کھڑا کرے بھائی ایتھے ہی ہاتھ رکھو میں دیکھنا کنے نہیں بلا کھڑا کیتا ایتھے ہی ہن ایتھے ہی ہاتھ رکھے تے علی علی کہنا ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو
जिधर भी देखो जिधर भी देखो अली अली है, जिधर भी देखो अली अली है। गवाह मदीने की हर गली है, गवाह मदीने की हर गली है। जिधर भी देखो जिधर भी देखो अली अली है, जिधर भी देखो अली अली है। अल्लाह ने रिजा फरमाया फ़इन्नल्लाह हुवा मौलाहु व जिब्रील व सालिहुल मुमिनीन वल मलाइकतु बअद ज़ालिका ज़हीर। अल्लाह ने रिजा फरमाया अल्लाह भी नबी दा मौला है, जिब्रील भी नबी दा मौला ते मददगार, व सालिहुल मुमिनीन फरमाया ओ जड़ा मोमिनीन जो साले वे ओ भी नबी दा मौला ते मददगार। जबानो मुफस्सिरीन फरमाते ने सालिहुल मुमिनीन तो मुराद मौला अली ने। अल्लाह ने कुरान च फरमाया फ़इन्नल्लाह हुवा मौलाहु व जिब्रील व सालिहुल मुमिनीन। फरमाया अल्लाह भी मौला है, जिब्रील भी मौला है, अली भी मौला है। इते कुरान ने अली नो मौला आखिया। जदू हदीस दी वारी आई कमली वाले ने फरमाया मन कुनत मौला फहाज़ा अली मौला। फरमाया जिदा मैं मौला ओदा अली जिदा मैं मौला ओदा। इदा मतलब है कुरान भी अली नो मौला पे कहंदा है ते मुहम्मद अरबी भी अली नो मौला पे आखदे ने। एवें नहीं सुन्नी कहंदे मौला अली। भाई जिदा जिदा मौला अली है ओ बोले सुभान अल्लाह। लोग कहंदे ने हजरत अली, पर सुन्नी कहंदे ने मौला अली। ते बेली पूछते ने मौला किथे लिखे? आवे कुरान च लिखिया है, आवे कुरान च लिखिया कि अली मौला है। फरमाया फ़इन्नल्लाह हुवा मौलाहु व जिब्रील व सालिहुल मुमिनीन। जे अली नो मौला मन्ना शिरक है ते जिब्रील नो मौला मन्ना तौहीद है। उसे आयत च जिब्रील भी मौला लिखे है, उसे आयत च अली भी मौला लिखे है। ते जे अली नो मौला मन्या शिरक हो जाता है ते क्या जिब्रील नो भी मौला मन्या शिरक हो जाएगा? ये ते कुरान दा इनकार हो जाएगा। फिर पढ़ा कुरान। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। हाथ चाह के बोलो मैंने पता लगे मैं मौला अली दे जूंदे जागदे नौकरां च बैठा। अल्लाह ने रिजा फरमाया फ़इन्नल्लाह हुवा मौलाहु व जिब्रील व सालिहुल मुमिनीन वल मलाइकतु बअद ज़ालिका ज़हीर। आदम चिश्ती मरहूम ने दा तर्जमा जो कीता ओ कहंदे ने अहले नजर की आँख का तारा अली अली। अहले नजर की आँख का तारा। इंज नहीं करीदा, पीरां दा जिक्र कोई इंज करीदा है। मैं कहांगा अहले नजर की आंख का तारा। जिन्नो मौला अली ने जिन्ना प्यारे ने हाथ चौके इंज करके नारा मार के उड़ी ऊंची आंखें अली अली। अहले नजर की आंख का तारा। फिर बोलिया जे तारा, फिर बोलियो जे तारा। हुन मिल के मेरे नाल पढ़िए अहले नजर की आंख का तारा। तारा ओ तारा अली अली। टूटे हुए दिलों का सहारा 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 अली अली। और लोगों ये मगफिरती की सनद हमारे पास
کہ ہم ہیں علی کی اور ہیں ہمارا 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 علی علی کونین دے والی نے فرما لی جدو قیامت دا دیاڑا بے گاؤ پل سے رات نو دو دخت رکھیا جائے گا فرمایا علی تیریاں بڑیاں شانائیں ہون گیاں عرض کی تھی کملی والا میری کی شان ہوئے گی فرمایا تو دو دخت کنارے تے بیٹھ جائے گا نالے دو دخت آکھیں گا نی دو دخے آتے رہی آمیں رہی آتے رہی آمیں رہی آتے رہی آمیں رہی فرمایا جیڑا تیرا ہوئے گا وہ دودخی نہیں ہوئے گا جیڑا دودخی ہوئے گا تیرا نہیں ہوئے گا اس واسطے میں کہنا ہم ہیں علی کی اور ہیں ہمارا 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 علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی علی میں اس علی دا ذکر کرنے لگا کہ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما فرماتے نے قرآن مجید یا 300 آیات میں جاننا کنیاں 300 آیات میں جاننا جڑیاں رب نے قرآن علی دی شان سے نازل فرمائیاں ہیں میں اس علی دا ذکر کرنے لگا اہل نظر کی آنکھ کا تارا علامہ صاحب میرا دل کردہ پہلے اے وانڈ نہ کر لئیے کہ او اہل نظر کیڑے نے جنہ دی اکھاں دا تارا لئیے بھائی اہل نظر کی آنکھ کا تارا او اہل نظر کے رہنے آؤ میں دسا کہ دن مولا علی مدینہ دی گلی جو آ رہے تھے ادھر حضرت سیدنا ابو بکر صدیق اکبر خلیفہ بلا فضل جا رہے ادھر ولایت دا امام ادھر صداقت دا امام دوہاں یاران دی ملاقات ہوئی نا جدو مدینہ دی گلی وچ انہا دونہ دی ملاقات دا انداز کوئی وکھرا ہی سی جدو میں ملاقات ہوں دی چنا تے مولا علی المرتضی شیر خدا حیدر کرار نے حضرت صدیق اکبر نو دوروں ہی کہہ دینا السلام علیکم صدیق اکبر نے کہنا وعلیکم السلام یعنی مولا علی حضرت صدیق اکبر نو سلام پہلے لیندہ موقع نہیں سن دے دے صحابہ اینا سلام کر دے سن اینا سلام ایک دوجہ نو کر دے سن نا کہ دو صحابہ دی ملاقات ہونی ایک نے کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام دوہاں کٹھیاں گلہ کر دے ٹرنا تے درمیان چا کوئی درخت ہونا ایک صحابی نے درخت دے ادھروں گزرنا دوسرے نے ادھروں گزرنا پھر ملاقات ہونی تے کہنا السلام علیکم ایک صحابی صبح ملنا نا تے انہیں کہنا السلام علیکم دوپہر ملے ملنا تے او جنہیں صبح وعلیکم السلام کیا سی نا انہیں سلام کہنا تے جنہیں صبح سلام کیا سی انہیں جواب دینا تے پوچھنا حضور صبح سلام آکھیا سی ہن کیوں نہیں فرمایا کہنا صبح میں سلام کیا سی منو 20 نیکیاں ملیاں تو جواب دیتا تینو 10 ملیاں ہن تو سلام کر تینو 20 ملن میں جواب دیوا منو 10 ملن 30 تیریاں 30 میریاں آئی رحماء بینہم دا مرکب او انج ایک دوجہ نہ پیار کر دے سن قرآن مجید اللہ نے فرمایا فَإِذَا حُجِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحِيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا اللہ فرماتا جدو کوئی سلام کرے نا تو انہوں بہتر جواب دیو تے جب بہتر نہیں دے سکتے تے کم از کم اتنا دیو جتنا انہیں آکھیا مثلا کوئی کہے نا السلام علیکم تے جواب اچکو وعلیکم السلام ورحمت اللہ اور اگر کوئی کہے السلام علیکم ورحمت اللہ تو انہوں جواب اچکو وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ بس اتنا اس تو اگے نہیں جانا ہن حضور علیہ السلام دے دو یاران دی ملاقات ہوئی نا تے مولا علی دوری کرنا السلام علیکم صدیق اکبر نے کہنا وعلیکم السلام پر ایک دن ملاقات ہوئی تے مولا علی بھی چپ تے صدیق بھی چپ آخر صدیق اکبر نے دیکھا کہ مولا علی روز سلام کر دینے فرمائی مولا علی چپ حضرت صدیق اکبر نے فرمایا السلام علیکم ورحمت اللہ مولا علی نے کہا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ صدیق اکبر نبی کریم کو لائے تے عرض کی تھی یا رسول اللہ علی ہورے میرے نال ناراض ہے بیٹا تھوڑی جی ایکو گھٹا دے حامد ایکو گھٹا دے
حضرت صدیق اکبر نبی کریم کو لائے تھے، عرض کی تھی یا رسول اللہ خبر علی میرے نال ناراض ہے۔ فرما کیوں؟ آخیا روز سلام کے اندر اج نہیں فرمایا، فرما علی نو بلاؤ۔ مولا علی آ گیا۔ سید عالم نے فرمایا علی تو ابو بکر نال ناراض ہے؟ ہن جڑا سنی ماں دا پتر ہے نا، انہیں جواب سن کے سبحان اللہ کہنی، پر پہلے جواب سن لو، جواب سن لو۔ جدو کملی والے فرمایا نا علی تو صدیق نال ناراض ہے، تے علی المرتضی شیر خدا حیدر کرار مشکل کشا حل عطا نے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے چہرے وال ویکھیا تے مسکرا کے کہنے لگے کملی والے میرا یار ہے، اے میرا عشق دا قانون ہے کہ یار دا یار بھی یار ہوندا ہے، جڑا نبی دے یاراں دا یار ہے او بندہ بولے سبحان اللہ۔ مولا علی کہنے لگے کملی والے، علی کہنے لگے کملی والے صدیق میرا، پھر بولے صدیق میرا، جدہ ہے وہ بولے صدیق میرا یار ہے۔ تے آکھیا روحما بینہم ایدی میری تے یاری دا قرآن گواہ ہے۔ قرآن کہندہ بڑے یار نے، آپس سے بڑے رحم دل نے، اے میرا یار ہے۔ حضور نے فرمایا پھر روز سلام کہہ دو، اج کیوں نہیں آکھیا؟ کوئی ناراضگی، کوئی رنجش؟ آکھیا نہیں یا رسول اللہ۔ فرمایا پھر سلام کیوں نہیں آکھیا؟ مولا علی کہنے لگے یاری میری بڑی ہے پر سلام میں نہیں جو کہنا۔ حضور نے فرمایا پھر سلام کیوں نہیں کہندے جے ناراضگی کوئی نہیں؟ عرض کی تھی یار سید عالم دی ایک وجہ ہے۔ حضور نے فرمایا وجہ کی؟ مولا علی نے عرض کی تھی کملی والے جراؤت میں لیٹی آؤ، خواب کی جنتی سیر پہ کرتا سا، جنت کچھ کے محل نظری آیا، ایٹا سونا مال پوری جنت جے کوئی نہیں، نہ فرشتیاں نہ پوچھیا فرشتیوں محل کی دائیں۔ فرشتیاں نے عرض کی تھی مولا علی اے او دا محل ہے جڑا پہلے سلام کردہ ہے۔ عرض کی تھی کملی والی آؤ، ابو بکر پہلے سلام کریا کرے میں جواب دے گا، کیونکہ اے میرا یار ہے، میرا دل کر دے او محل میرے یار ابو بکر دے۔ میرا دل کر دا محل میرے یار صدیق دا ہوئے، اس واسطے صدیق میں نے پہلے سلام کرے میں جواب دیوا کرانگا۔ آسی انہ دیاں یاریاں دا میار ہن آج ملاقات ہوئی نا، حضرت صدیق اکبر فرمان لگے شیر خدا مولا علی تو انہ مبارک ہوئے۔ اکھیا خیر مبارک قادی مبارک، اکھا نبی پاک لٹ کے آ رہے ہیں، حضور فرما رہے ہیں جاؤ جا کے علی نو مبارکہ دیو قیامت انہیں جنت دیاں ٹکٹا میرا علی بنڈے گا۔ تسی بولے نہیں سبحان اللہ؟ میں ایڈی وڈی گل کر دی تھی جنت دیاں ٹکٹا میرا بھائی علی والے دی تے موجیں لگ گئی ہیں۔ آکھا جنت دیاں ٹکٹا میرا علی ونڈے گا۔ ہن اجازت ہوئے تے پہلے تھے میں قرآن نہ پڑھا کہ علی جنت دیاں ٹکٹاں ونڈے گا۔ بھائی پلیکھا ہی ختم ہو جائے، مت کوئی آکھے ویکھو سنی کولی گلہ کری جاندے، آکھے جنت دیاں ٹکٹاں علی ونڈے۔ سن قرآن اللہ نے رجا فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اے میں قرآن مجید یہ 3 آیتاں پڑھیاں جڑیاں آیتاں چ رب نے فرمایا علی جنت دا وارث ہے۔ نہیں یقین تے پڑھ قرآن، اللہ فرماندا تلک الجنہ، اللہ فرماندا آ جڑی جنت ہے نا تلک الجنہ اللتی نورث من عبادنا من کان تقیا۔ اللہ فرماندا جڑے میرے متقی بندے نا اے جنت منہ نو وراثت وچ دے دتی ہے۔ اے کوئی فوت ہو جائے تے لوگ دے گھر فاتحہ پڑھن جاون تے پتہ کی کہندے نے اللہ انہوں جنت کیڑی پھر بولیو پھر جنت 8 جنتاں نے جڑی سب تو اعلیٰ جنت ہے انہوں جنت الفردوس کیا جاندہ ہے۔ حالانکہ جنت النعیم بھی ہے پر جنت الفردوس جڑی سب تو اعلیٰ ہے۔ فوت ہوئے لوگ کہندے نے اللہ انہوں جنت الفردوس دے وے۔ اللہ قرآن وچ پتہ کی کہندا ہے
اللہ فرماتا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. اللہ فرماتا جڑی جنت الفردوس نو دعاواں چ منگنا نا اس جنت الفردوس دے وارث میرے ولی نے. ایویں لوگ قرآن پڑھ کے توہین ولیاں تے نبیاں دی کری جاندے نے. قرآن کدے سنیاں کول سن. اللہ قرآن چ فرماندا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. اللہ فرماندا آ جڑے مومن نے نا آ جڑے ایمان والے نے او جنہ عمل بھی صالح کیتے نے اللہ فرماندا ہے کانت لهم جنات الفردوس. اللہ فرماندا جنت الفردوس نہ واسطے وارث نے جنت دے. تے جڑا جدا وارث ہوے اے پتر پیو دی جائیداد دا وارث ہوندا نا تے او جڑا وارث بن جے جنوں مرضی دے دے. بے مرشدہ چپ رہے جدا مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ. میں تانوں ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیواں انہاں آیتاں دا. ہور اونچا بولو سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا بھائی قلم ربانا اے ہاتھ آئے ولیاں دے ولی لکھن جو من بھاوے بلیاں وانو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے. ساڑھے مجدد پاک فرماتے نے آپ فرماتے نے کہ حضرت مولا علی عالم ازل تو آپ قطب الاقطاب دے مقام تے فائز میں آپ فرماتے ہیں اس امت چی نہیں پچھلی امت چ بھی جڑے ولی بنے سن نا وہ سارے علی دے صدقے ہی بنے سن. ہن گجرانوالہ دے نوجوانوں مینوں سچی دسیو قرآن وچ رب فرماندا ہے ولی جنت دا وارث ہے تے جے عام ولی جنت دا وارث ہے تے جدے صدقے سارے ولی بنے نے وہ علی نہیں جنت دا وارث. اس واسطے میرے نبی نے فرما قیامت انہیں جنت دیاں ٹکٹاں میرا علی وڈے گا. اگلی گل بھی سن لو. مولا علی فرما لگے ابو بکر پھر تینوں میں مبارک ہوئے. اکھا مینوں کا دی مبارک اگر توانوں تے نبی نے فرمایا کہ جنت دیاں ٹکٹاں میرا علی وڈے گا پر مینوں نبی نے فرما لی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو وڈے گا پر انہاں ٹکٹاں تے مور ابو بکر صدیق دی ہوئے گی. ابو بکر علی واہ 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 آئی سنیاں والا نعرہ جیڑا نبی دے موڑیاں تے بہ جائے. فتح مکہ دے دن علی نے نبی دے موڑیاں تے بہ کے بہت توڑے. جیڑا نبی دے موڑیاں تے بہ جائے سنی ہو دے بھی غلام نے. تے ہجرت دی رات ابو بکر موڑیاں تے چوک کے نبی نو غارے سور تے لے گئے. اے دا مطلب ہے جیڑا نبی دے موڑیاں تے بہ جائے سی ہو دے بھی غلاماں تے جدے موڑیاں تے نبی بہ جائے سی ہو دے بھی غلاماں. اسی دعاں دے غلاماں اسی ہر نسبت رسول دا عدب کرنے والے. اوہ اسی تے اس سبزوی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑھے ماہی نو پسند آ جاوے. یہ تا پھر نبی دے صحابہ نے اسی تو سبزی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑھے کملی والے نو پسند آ جائے. اسی مدینے ٹر جائیے تے اللہ کرے ٹر جائیے تے اتھے تے درختہ دیاں چھاواں دا بھی عدب کرنے ہیں کہ ہورے کسی درخت دی چھان دے نیچے میرا ماہی آرام کر کے گیا ہوئے. مولا علی کہنے لگے ابو بکر پھر جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں ٹکٹ کوئی نہیں ہو دینی. تے صدیق اکبر مسکرا کے کہنے لگے علی آلین دے تیرا منکر مور میں بھی کدو لا کے دے لگا ہوں. تو یہ دا مطلب علی تے صدیق دا نوکری جنت چ جاوے گا.